والله يدعو إلى دار السلام ويهدي من آقا دیاں جن اپنائیاں سنتاں جنتاں چ آقا دے او نال ہوے گا ساتھ جنوں نبی دا نصیب ہو گیا بڑا دا رتبہ کمال ہوے گا۔ شیخ محترم ذرا دھیان کرنا ویکھیا جے مولانا ربانی صاحب میرے شیخ صاحب چاچو داود صاحب دے ماشاءاللہ چینل دے واسطے اوے دوستو ویرو کوشش کرو اس پیغام نو اگے پہنچاؤ سونے نبی دی نعت نو اگے پہنچاؤ پیارے پیغمبر دے اللہ اکبر اس دوستو ویرو محبت نو اگے پہنچاؤ۔ بڑی پیاری گل کرن والا کر گیا آقا دیاں جن اپنائیاں سنتاں جنتاں چ آقا دے او نال ہوے گا ساتھ جنوں نبی دا نصیب ہو گیا بڑا دا رتبہ کمال ہوے گا۔ آقا سواری تے سوار ہون گے نال نال مدنی دے یار ہون گے آقا سواری تے سوار ہون گے نال نال مدنی دے یار ہون گے ہاتھ چ سواری دی مہار پھاڑ کے اگے اگے چلدا بلال ہوے گا اگے اگے چلدا بلال ہوے گا سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا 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 ٹھار کر لے سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے کوثراں دا جام جنوں ملے پینو نو کوثراں دا جام جنوں ملے پینو پلان والا آمینہ دا لال ہوے گا پلان والا آمینہ دا لال ہوے گا سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے کوثراں دا جام جنوں ملے پینو نو پلان والا آمینہ دا لال ہوے گا۔